بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم مالک یوم الدین، ایک نعبد و ایک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. صلی علی محمد و آل محمد وعجل فرجہم. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا علی، تو ہیں میرا امام، ہر دور دے مومن منافق دی پہچان. الحمدللہ رب العالمین، والعاقبت للمتقین، والجنت للمومنین، والنار للکافرین والمنافقین. الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین صلوا. شدت ہے پر ابتدائے مجلس سے ایک دفعہ تھکاوٹ والی نہیں خلوص والی صلوات پڑھ. سید سکلائن عاشم سل مشرقائن وال مغربائن جدل حسن والحسین ابل کاؤس میں محمد سلوان. پتہ لگے عرش تک ذکر جاری ہے بھی لوٹا لیو ہی کتنی سونی سلوات. سائے فائی نیا تائی نبر مہین ضربت ولیاں فی یوم الخندہ کے افضل میں نباو دات سکلائیں وا الصلاۃ والسلام علی ہا
سیدت جلیلات المخدومات محرومات المیرا سے ابیہا سیدات النساء العالمین سلطان وفادی نگری دا کھڑی پوچھ دی آئی بھین سلائے جتنا ہاں حلی اتنا ہے کرے آشمر گیا ہے وچ خیمیاں دے میڈیسین دی لٹا دیا دیا ہون کہے ویر کون ساڈ مارے گیا ہی بین دا دل گھبرائے جے لہ گئی چادر سین مڈی دی مر ویسیا آن دی بعد تقریباً ہر سال انہوں کی جہاد سے حاضری آتی ہے میں بھائی چار بند ہی پڑھنا ممبر وڈے پھرا دے حوالے تاری سارا کی اجازت ہوئے ایک دفعہ یہ بند کو اوے نہ پڑھنا چاہ جی وہ اپنی آخری سلطان وفا دی نگری دا پرانی بات آشمر گیا خیمیاں میڈیسین دل سلطان وفا دی نگری دا کھڑی پوچھ دی تے مزاج دی گل کری آشمر گیا سین دی لٹا ہے بس جی ایک دفعہ کر چلا ہوں آشمر گیا
مجلس دی ابتدا ہے جڑا آیا بیٹھے ہوں دا مقصد رون گالوں بندے نال ہے جڑا گھر تے علم لیندا ہے تے ہائے نہیں کر سنگا میں تے دے کول پوچھدا دس تا صحیح جیندا نہ حقل ماریے سو سنیے یا کوئی تے دا ہاں ہلے یا نہ ہلے غازی دی لاش تڑپ گئی سجے آتی شہید آدم دا کٹا ہویا سر چیس پتہ نہیں تیر بھرا کیویں چیس میرے لوگاں چے طاقت نہیں جو میں دسا کیویں چیس نالے میں یاد آیا نہ یا چاوان آلے کو پتا ہے یا دیکھن آلی بھین کو پتا ہے سجے ہاتھ وچ حسین دا سر کھبے ہاتھ وچ بھات لمبی انہاں دے خیمے جلاون پیا ویندا جنہاں دا بجھاون والا کوئی کہیں دا ٹھڈا شاہ نکلے اج دے دین دا صدقہ سلام دے بابے دے روح کو پہنچے او پڑھدے نہ دیر مومن دعا منگی کرو میڈا پیغام گنواں اگر سمجھ آ گئی میں کو کم پڑھن دی لوڑ ہی کوئی نہیں بی بی آدی تیرا کیڑا پیغام ہے اے رضی اللہ علی دی دی کو آج بھرا دا قاتل پیا دائی ہون رو نہیں ملکا یسرب دی کار گزریا ویلا پکا تھی میں او تیری کئی
تائیں مکاواں میں کو حصہ مل گئے نیال حسین مجبوری نہ ہویا تا کدا پہلے نہ پڑھنا سمے سنگے ہو مجبوری ہے تا پہلے پیا پڑھنا ایک آخری وانگ اے نہ پڑھا میرا اپنا دل مطمئن نہ راسی تیدا ہاں حلے یا نہ حلے اے اللہ میں جہاد پا کے پیا اللہ دی کہ